اترے رحمت فرشتے چھڑکتے چلے اترے رحمت چلے جس کی خوشبو سے رستے مہکتے چلے جس کی خوشبو سے چاند تارے جلو میں چمکتے چلے چاند تارے جلو میں چمکتے چلے شاہ دلہا بنایا آج کی رات ہے شاہ دلہا امام الانبیاء کریمہ علیہ السلام دی سواری چلی اللہ اللہ قربان جاواں ادھر بھی فرشتے تے ادھر بھی فرشتے ادھر بھی فرشتیاں دا جلوس ادھر بھی فرشتیاں دا جلوس میرے نبی امام الانبیاء دی سواری چل دی جا رہی ہے ادھر جبریل امین اسرافیل عرض کر دینے مازاغ دے کاجل والے آ ودوہا دے چہرے والے آ اے جڑی تواڈی نوکری اے خدمت دا صلہ جڑا ہے کئی سال میں اللہ دے عرش دے تلے خدمت گزاری دے وچ گزار کے بدلے دے اندر سونیا اس نوکری نو پا لیا اس نوکری نو حاصل کیتا وے میں 1000 سال رب دے عرش دے تلے اللہ دے حکم دے نال خدمت دے وچ رہیا واں اللہ دے حکم دے مطابق عمل میں کردا رہیا واں ایک دن اللہ دی قدرت بول کے کہندی ہے اے اسرافیل یا رب العالمین حکم ہوے فرمایا تیرا رب تیری خدمت نو قبول کردا ہے تیری اس سعی نو قبول کیتا جاندا ہے 10 اسرافیل کی چاہیے میں تینوں عطا کر دیواں اسرافیل عرض کر دینے مازاغ دے کاجل والیا میں اپنے رب دی بارگاہ چرد کیتی یا رب العالمین اے عرش دے ستونہ تے جتھے تیرا نا لکھیا ہے اوتھے محمد مصطفیٰ دا نا لکھیا اوتھے تیرے یار آخری نبی دا نام پاک لکھے آوے اللہ میں چاہنا ماں اے چند لمحے محبوب دی خدمت دے لب جان حضور دی خدمت دے چند لمحے مل جان حضور دی بارگاہ اس لاڈلے آخری رسول دی بارگاہ دے اندر خدمت واسطے چند کھڑیاں لب جان اللہ نے فرمایا آ اسرافیل میں رب ہو کے وعدہ کرنا ماں ایک اکرام والی رات آوے گی ایک انعام والی رات آوے گی اکرام والی رات آوے گی او دے وچ میرا محبوب مدنی ماہی سود و سخا دے خزانے میرا یار کھولے گا شہود دیاں کنجیاں دے نال میرا یار لا مکانہ دا دلہا بن کے میری بارگاہ چاہ رہا ہوئے گا اے اسرافیل تینو مسجد حرام تو مسجد اقصی تک یار دی غلامی دے خدمت وچ رکھاں گا مسجد حرام تو مسجد اقصی تک عرض کیتی سونیا اے جڑی میں خدمت ہے نا اے اللہ دے عرش دے سائے تلے اللہ دے عرش دے تلے رہ کے میں خدمت کردا رہا اللہ دی بندگی اللہ دی تباہ کردا رہا تے جدو رب نے مینوں پوچھیا ہے نا میں اے خدمت او سلے وچ خریدی ہے جڑی اج اللہ مینوں عطا پیا فرماتا ہن میکائیل اسرافیل وی نال فرشتے وی نال تے میرا نبی سج دج کے لا مکانہ دا دلہا بن کے کہ امام الانبیاء چلے نے دائیں بائیں فرشتوں کی بارات ہے دائیں بائیں فرشتوں کرو سارے ذکر مصطفیٰ دے معراج دا دائیں بائیں فرشتوں میرا نبی لا مکانہ دا دلہا بنے اللہ سب نو عزتاں دے وے خوشیاں دے وے آپ دا صدقہ مل کے ذرا آواز آوے دائیں بائیں فرشتوں کی بارات ہے دائیں بائیں ہے
سر پہ نورانی چہرے کی کیا بات ہے، سر پہ نورانی شاہ دلہا بنایا آج کی رات ہے، شاہ دلہا عطر رحمت فرشتے چھڑکتے چلے، عطر رحمت فرشتے چھڑکتے چلے، عطر رحمت فرشتے چھڑکتے چلے، عطر رحمت چلے، جس کی خوشبو سے رستے مہکتے چلے، جس کی خوشبو سے چاند تارے جلو میں چمکتے چلے، چاند تارے جلو میں چمکتے چلے، شاہ دلہا بنایا آج کی رات ہے، شاہ دلہا۔ آؤ میں عرض کراں امام الانبیاء لا مکانہ دا دلہا بن کے میرا نبی جا رہے آوے، ادھر میرے امام الانبیاء دی سواری چل دی جا رہی ہے، اللہ نے سپیشل طیارہ حبیب خدا دی تعظیم واسطے بھیجے آئے، اے محبوب دی عزت اللہ ہونا چاہتا ہے زمانے والے آنو، وگرنہ اللہ قادر مطلق ہے، براق کیڑا نال ہی رہا ہے، ایک منزل آئی براق بھی ساتھ چھڑ گیا، جیڑا رب اپنے یار نو اوتھوں اگے کلیاں لے جا سکتا ہے نا، وہ ایتھوں بھی لے جا سکتا سی، لیکن براق اس واسطے بھیجیا ہے کہ زمانے والے نو پتا چل جاوے نبی تے رسول بڑے بڑے آئے نے، پر ایک نبی نو بھی ایڈی سونی سواری تے سوار نہیں ہوتا، ایڈی سونی سواری ایک نبی واسطے بھی نہیں بھیجی، اے او دے واسطے بھیجنا پیا جڑا سارے نبیاں دا، بولو سارے نبیاں دا، سارے نبیاں دا سردار بن کے آیا، سارے نبیاں دا نبی بن کے آیا۔ میں عرض کر رہا امام الانبیاء دی سواری جا رہی ہے، ہن رستے دے اندر کھجوراں دے درخت آئے، باکثرت کھجوراں دے درخت، حدیث پاک وچ آندا ہے باکثرت کھجوراں دے جو درخت آئے نا، جبریل امین عرض کردے نے یا سیدی یا رسول اللہ سونا اس مقام تے رکو تے 2 رکعت نماز ادا فرماؤ، جبریل کیا آندے نے اس مقام تے روک کے کی کرو 2 نفل ادا کرو، حضور سواری تو تشریف لے آئے زمین تے سرکار نے 2 رکعت ادا فرمائی، میرے آقا امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا جبریل کیڑی جگہ ہے، عرض کیتی ودوحا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے اینو یسرب آکھدے نے، اے او وادی ہے جنوں یسرب آکھیا جاندا وے، پر سونیا ایک ویلا آئے گا ایتھے ہجرت فرما کے تسی آؤ گے، جدو ڈیرا تواڈا لگا تواڈے قدم پا کے تھے لگ گئے، اللہ اینو مدینہ طیبہ بنا دے گا، اے تواڈی ہجرت گاہ تھے ہجرت فرما کے آؤ گے، اللہ اللہ قربان جاواں، ایتھوں میرے نبی امام الانبیاء دی پھر سواری چلیے، عزیز آنے گرامی میرے امام الانبیاء دی سواری پھر ایتھوں چلی، ایک مقام آیا جبریل آندے نے سونے ایتھے بھی رکو 2 رکعت نفل ادا کرو، امام الانبیاء نے 2 رکعت نفل ادا فرمائے، سرکار نے فرمایا جبریل کیڑی جگہ وے، عرض کیتی سونے ایتھے جناب عیسیٰ علیہ السلام دی ولادت ہوئی سی، اے او جگہ ہے جتھے عیسیٰ نبی پیدا ہوئے نے، پتہ چل گیا ایسیاں جگہ جس جگہ تے اللہ دے پیاریاں دی ولادت ہوئی ہوئے، اللہ والیاں دی ولادت ہوئی ہوئے، اتھے نفل پڑھنا میرے نبی دی سنت مبارکہ ہے،
آؤ مسلمان بھائیو، اگے سواری امام الانبیاء دی چل دی جا رہی ہے، ایک اور مقام آیا، جبریل امین عرض کر دینے سونیا اس مقام تے بھی 2 رکعت نفل ادا فرماؤ۔ امام الانبیاء کریمہ علیہ السلام نے 2 رکعت نفل ادا فرمائے۔ امام الانبیاء کریمہ علیہ السلام نے فرمایا اے جبریل کیڑی جگہ وے؟ عرض کیتی مدینے دے تاجدارا وضحا دے چہرے والیا، اے او جگہ ہے جتھے موسیٰ کلیم اللہ اللہ نال کلام کر دے رہے۔ اے تور سینہ کوہ تور آ گیا ہے۔ اس مقام تے امام الانبیاء علیہ السلام نے 2 رکعت نفل ادا فرمائے۔ پتہ چلیا متبرک مقامات تے نفل پڑھنا، جتھے اللہ دے ولیاں نے نفل پڑھے ہون، نماز پڑھی ہوئے، اللہ دے پیاریاں نے جیڑے مقام دی نسبت اللہ والیاں وال ہوئے نا، اوتھے نفل پڑھنا شرک بدعت نہیں، بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے، بلکہ حضور دی، بولو تے صحیح، حضور دی۔ اگر ایسا نہ ہوتا تو معراج دی رات لِنُرِيَهُ مِنْ آیاتنا، اللہ نشانیاں پہ وکھاوندا ہے، کدے مدینہ شریف، ادھر طور سینہ، ادھر جناب عیسیٰ علیہ السلام دی جائے ولادت، حضور دی سواری جدو اگے چلی نا، اللہ اکبر، ایک اور مقام آ گیا، کریم آقا علیہ السلام، ایک آواز آئی، ایک عورت بڑی بن سمر کے زیورات دے نال آراستہ، حضور نو آواز ماری تے سرکار نے اودے ال توجہ نہیں فرمائی۔ اگے پھر ایک وڈیری عمر والا ایک بزرگ، انہیں حضور نو آواز ماری تے سرکار نے اودی بھی گل نہیں سنی۔ جبریل امین نے ہاتھ بن کے عرض کیتی سونیا چنگا کیتا جے، او جڑی بی بی سی نا او دنیا سی، جے تسی او دی گل دا جواب دیندے تہاڈی ساری امت دین چھڈ کے دنیا وال ہو جانی سی۔ آ جڑا بڈھا سی نا اے شیطان سی، تے اگر تسی اے دی گل دا جواب دیندے تے تہاڈی امت نے شیطان دے مکر و فریب وچ آ جانا سی، ساری امت نے۔ تیرے تے میرے لاجپال نبی امام الانبیاء دی معراج دی رات سواری جا رہی ہے، مصر دی سرزمین آ گئی، ایک قبر دی اندروں خوشبو آئی جا رہی ہے۔ امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا اے جبریل اے کیڑی جگہ ہے تے خوشبو کیویں پئی آوندی ہے؟ عرض کیتی مازاغ دے کاجل والیا، فرعون دی جڑی بیٹی سی او دی نکرانی دی قبر ہے، انہیں ایمان لے آندا، اللہ دی توحید نو مندی سی، موسیٰ علیہ السلام نو اللہ دا نبی منن لگ پئی، فرعون نو پتہ لگا، فرعون نے قتل کروا دیتا، جدو فرعون نے قتل کروایا بے دردی دے نال، اس قبر دی اندر اس ایمان والی نو رکھیا گیا وے، اللہ نے ایمان دے نور دی برکت نال قبر دے اندر خوشبوواں دے خوشبوواں دا اہتمام کر دیتا ہے رب سونے نے قبر دے اندر۔ امام الانبیاء علیہ السلام دی معراج دی رات سواری چل دی جا رہی، سرکار مدینہ امام الانبیاء علیہ السلام دی سواری زمین تے نہیں، براق اڑ رہا ہے، حدیث شریف وچ آندا ہے او دے ران تے پر نے، براق اڑدا جا رہا ہے۔ تو سرکار فرماندے نے میں انج کر کے ویکھیا ایک سرخ رنگ دا ٹیلا، مسلم شریف دی حدیث ہے، آکو سبحان اللہ، دیگر